السلام علیکم میں اس وقت موجود ہاں کمرہ نما ایک پہاڑ ہے اندے چو آبشار گزرتی پئی ہے اتا خوبصورت مچھن اور بہت ہی خوبصورت چشمہ ہے اے فورٹ منڈو دا علاقہ ہے اے جگہ ان ایکسپلور ہے کیونکہ اتھا پہلے رستہ کہنا ہوندا لیکن ہن اتھا ایک نواں رستہ بنائے نے جڑا یعنی اناری والے پاسے ونے او رستے دوتے خوبصورت ابشار ہے جڑی کے ایک نوا اٹریکشن پوائنٹ بن گئی ہے چاہے واسطے تے تو کو یہ ابشار دا وزٹ بھی کروے دے اور دا ماحول بھی دکھے دے شکریہ میں اس وقت موجود ہاں فورٹ منڈرو دے علاقے دے اندر فورٹ منڈرو کو جنوبی پنجاب دا مری وی آکھیا ویندے کیونکہ ایندی اونچائی سطح سمندر کنے 6470 فٹ ہے ہر سال گرمیے دے مہینے دے اندر اتھاں لکھیں دی تعداد وچ سیاح آندے ہیں سیاحیں دے واسطے اتھاں بہت سارے خوبصورت پوائنٹ وی بنائے گئے جویں کہ ڈیمس جھیل ترمو جھیل اور پارک وغیرہ لیکن وقت دے نال نال اتھاں آبادی وی ودھ گئی ہے اور ہوٹل وی بہت زیادہ تعداد وچ ودھ گئے ایویں ہی اے پوائنٹ جڑے دا تاکو میں وزٹ کرویندا پیاں اے پوائنٹ وی اکھیں کنے اوجھل ہا کیونکہ اے تک آون دا پہلے رستہ کہنا ہوندا ہا لیکن ہن کیونکہ اناری ٹاپ دے اتے ونجن واسطے ایک آسان رستہ بنائے نے جہاں دی وجہ کنے اے پوائنٹ سیاحیں دی توجہ دا مرکز بنیا پائے کیونکہ فورٹ منڈرو وچ انجی آبشار یا چشمہ کتھائی بھی جاتے موجود کہنا ہا جڑا کہ ہن اے قدرتی طور تے نکل آئے صاف شفاف این چشمے صاف شفاف پانی قدرتی طور دے اتے واندا پئے جڑا کہ ایک بہت ہی خوبصورت منظر پیش کریں دے اتنا چھوٹیاں چھوٹیاں مچھیاں وی موجود ہیں کہیں وی پہاڑ دی خوبصورتی اتھوں دے پہاڑی سلسلے اور پہاڑ دے وچ موجود مختلف قسم دے خوبصورت مناظر نال ہوندی ہے ایویں ہی انہیں جو ایک خوبصورت منظر پانی دی آبشار ہوندی ہے اور فورٹ منڈرو وچ وی انجی آبشار ہن موجود ہے این جھیل تک ونجن واسطے ترمو جھیل کنے اناری ٹاپ والا نواں رستہ موجود ہے جڑا کہ فی الحال کچا ہے لیکن ہر قسم دی سواری اون رستے اتے سفر کر سکدی ہے شکریہ